میں ایتھوں شروع کردا پیا جی کہ انا دے پجاری، ایہہ لفظ، ایہہ خیال، لفظ اوہی ہونے نیں جیہڑے تعزیت واسطے سارے دوستاں نے استعمال کیتے نیں۔ جی۔ خیال اوہی ہونے، لیکن تھوڑا جیہا لفظاں دا ہیر پھیر ہونا ہے۔ جی۔ لیکن فرق ہوندا ہے، ہر بندے دا اک اپنا سانچا ہے، اک پیمانہ ہے۔ ٹھیک ہے نا جی؟ میں ویکھنا کہ ایہہ گلاں ہوئیاں نیں اگے، لیکن میں اپنے انداز نال کرنی ہے۔ نویں انداز نال کرنی ہے، حق تاں انج ہوندا ہے نا جی۔ میں نویں انداز نال اک گل کرنا چاہنا جس نوں کوئی بندہ ٹھکرا نہیں سکسی۔ گل میں کرنا چاہندا کہ انا دے پجاری، انا وچ ہی مست آں۔ واہ، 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 واہ۔ انا دے پجاری، انا وچ ہی مست آں۔ انا دے پجاری، انا وچ ہی مست آں۔ سوچیندے وی ہیں پر سوچیندے بے وقت آں۔ میں تعزیتی شعر پڑھنا ہے۔ انا دے پجاری، انا وچ ہی مست آں۔ سوچیندے وی ہیں پر سوچیندے بے وقت آں۔ او جیندے توں نفرت تے موئے دی تعریفاں، یقیناً اسیں لوگ مردہ پرست۔ کیا خیال ہے۔ جیندے توں نفرت۔ کیا خیال ہے جی، کیا خیال ہے۔ دوبارہ شعر پڑھیا جی، کیا خیال ہے۔ خیر ہووی انشاءاللہ۔ انا دے پجاری، انا وچ ہی مست آں۔ سوچیندے وی ہیں پر سوچیندے بے وقت آں۔ او جیندے توں نفرت تے موئے دی تعریفاں، یقیناً اسیں لوگ مردہ پرست۔ دوستو، اک ہور قطعے دی صورت وچ شعر ڈسو کہ کدی ہسپتال وچ، کدی اپنے گھر وچ، کدی ہسپتال وچ، آخری لائن تائیں میرے نال، کدی ہسپتال وچ، کدی اپنے گھر وچ، کدی پیڑ ہاں وچ، کدی رہی جگر وچ۔ کدی ہسپتال وچ، کدی اپنے گھر وچ، کدی پیڑ ہاں وچ، کدی رہی جگر وچ۔ رحمت وی بخشش دے لبھدی بہانے، جمعے دی رات اونوں آئی اے قبر۔ رحمت وی بخشش دے لبھدی بہانے، جمعے دی رات اونوں آئی اے قبر وچ۔ دوستو، اک ہور قطعہ ویکھسو۔ اک لوٹی جیہی بحر وچ، جی، قطعہ ویکھسو۔ ادب دی نگری وسا گیا ہے نا۔ ادب دی نگری وسا گیا ہے نا۔ ادب دی نگری وسا گیا ہے نا، ڈھگ شاگرداں دے لا گیا ہے نا۔ ادب دی نگری وسا گیا ہے نا، ڈھگ شاگرداں دے لا گیا ہے نا۔ او بنا نہیں سکیا محل جے پکے، لطیف ناں تاں بنا گیا ہے نا۔ بنا نہیں سکیا، بنا نہیں سکیا محل جے پکے، لطیف ناں تاں بنا گیا ہے نا۔ اتھاں میں تہانوں پہلے دو چار بولیاں سنا دیاں۔ کیا بات ہے، کیا بات۔ ہر بندے نوں ساریاں گلاں دا نہیں پتہ ہوندا جی۔ کیا بات۔ بولی دا معنی ہی ہوندا بھئی جٹ سوچیندے رہیے کہ ساڈے مک گئے روسے تے ملیوے۔ ساڈے مک گئے روسے تے ملیوے تے صدیاں دی بھینی بھج گئی۔ کیا خیال ہے استاد جی۔ ہاں ہاں۔ ساڈے مک گئے روسے تے ملیوے تے صدیاں دی بھینی بھج گئی۔ صدیاں دی بھینی بھج گئی۔ بولی ویکھسو کہ مڑ، مڑ انج دا نہ جمسی کروڑا۔ واہ۔ مڑ انج دا نہ جمسی کروڑا، ایہہ دعویٰ میرا سانبھ رکھنا۔ واہ۔ مڑ جمسی نہ انج دا کروڑا، ایہہ دعویٰ میرا سانبھ رکھنا۔ جس اپنی اے آپ لکھ چھوڑی، تعزیت اوہدی کے لکھی۔ ہائے، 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 ہائے۔ جس اپنی اے آپ لکھ چھوڑی، تعزیت اوہدی کے لکھیے۔ تے کھتی ڈوہڑے دی بھوئیں چ لگی، لکھاری جداں اکھاں نوٹیاں۔ ہائے، ہائے، ہائے۔ کھتی ڈوہڑے دی بھوئیں چ لگی، لکھاری جدوں اکھیں نوٹیاں۔ استاد جی، کیا؟ استاد جی، مکمل دیوان ہے۔ استاد جی، مکمل۔ مکمل استاد جی، مکمل۔ کھتی ڈوہڑے دی بھوئیں وچ لگی، جی، جی۔ لکھاری جدوں اکھیں نوٹیاں۔ واری وڈیاں دی نکیاں پگائی۔ اچھا۔ واری وڈیاں دی نکیاں پگائی۔ استاد جی، کیا بات ہے، واری وڈیاں واری وڈیاں دی نکیاں پگائی۔ پوری ہو گئی جی۔ بڈھاپے وڈا اوکھا ہونا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ بہت اچھا۔ بہت اچھا، بہت اچھا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ پنج چار شعر ہور سماعت فرمیسو۔ جس ویلے تسی بور ہون لگو، مینوں دسیا ہے تے میں گھٹ لکھن دی کوشش کدی نہیں کیتی تے میرے کول ٹائم اجے کوئی نہ۔ خیر ہوسی جی کہ میری، ڈوہڑے پنج چار۔ جی۔ میری جند ازمائشاں جوگی نہ، مینوں انج ازماونا نہ یار۔ کیا بھائی واہ صاحب، کیا بات ہے۔ میری جند ازمائشاں جوگی نہ، مینوں انج ازماونا نہ یار۔ بن کھیڈ لطیف دی اکھیاں دی، میرا شغل ونجاونا نہ یار۔ بن کھیڈ لطیف دی اکھیاں دی، میرا شغل ونجاونا نہ یار۔ تے نبھے ودی ہا رسن منیون وچ، نواں دیس وساونا نہ یار۔ نبھے ودی ہا رسن منیون وچ، نواں دیس وساونا نہ یار۔ اجاں تائب تیریاں لوڑاں ہن، ایڈا کاہلا جاونا نہ یار۔ اجاں تائب تیریاں لوڑاں ہن، ایڈا کاہلا جاونا نہ یار۔ اور شعر ویکھو کہ نفرت دے جام حبیباں توں ہتھوں لے کے پیندا وتیا اے۔ نفرت دے جام حبیباں توں ہتھوں لے کے پیندا وتیا اے۔ تک نہ پئی اس تے لگدیاں دی، لج مگر گھلیندا وتیا اے۔ تک نہ پئی اس تے لگدیاں دی، لج مگر گھلیندا وتیا اے۔ اور ہر ادب لطیف دی نگری وچ، ہر ادب لطیف دی نگری وچ پیراں وانگ پوجیندا وتیا اے۔ لتھے سوکڑے مگروں تائب دے، مر مر کے جیندا وتیا اے۔ لتھے سوکڑے مگروں تائب دے، مر مر کے جیندا وتیا اے۔ اور منحوس 23 فروری دا ہا ساڈے کان دہاڑا۔ منحوس 23 فروری دا ہا ساڈے کان دہاڑا، بے رتا ادب دی واہی دا کر گئی تقدیر اجاڑا۔ بے رتا ادب دی واہی دا کر گئی تقدیر اجاڑا۔ ندیم صاحب، شعر ویکھنا کہ اوہدے نال اے ڈونگھیاں سوچاں دا ہو گیا اے دفن پہاڑا۔ ہائے، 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 ہائے۔ اوہدے نال اے ڈونگھیاں سوچاں دا، اوہدے نال اے ڈونگھیاں سوچاں دا ہو گیا اے دفن پہاڑا۔ وانگوں تائب لطیف خیالاں دا ہویا کون ملیسی پاڑا۔ وانگوں تائب لطیف خیالاں دا ہویا کون ملیسی پاڑا۔ اور شعر ہے جی کہ ہر بندے اپنے حوالے نال سوچیسی، میں ہک لائن ناصر دی وچ اپنے انداز نال کیویں فٹ کیتی ہے۔ جی۔ کہ کئی ایہو جہے بھار وی ہوندے ہن، جی، جیہڑے ہس کے چاونے پوندے ہن۔ ہائے، ہائے، ہائے۔ چھیاں نال وٹاونے، واہ، واہ۔ کئی ایہو جہے بھار وی ہوندے ہن۔ کئی ایہو جہے بھار وی ہوندے ہن، جیہڑے ہس کے چاونے۔ جیہڑے ہس کے چاونے پوندے ہن۔ لوکو چاری واسطے دنیا تے کجھ بھرم بچاونے پوندے ہن۔ لوکو چاری واسطے دنیا تے کجھ بھرم بچاونے پوندے ہن۔ تے سارے راز لطیف پچھیندے نہیں، کئی راز لکاونے پوندے ہن، بھاویں سنگت دے زیور لوہے ہون۔ شعر ویکھو کہ کوئی کی جانے۔ شمشاد شاہ، جی۔ مکمل توجہ کریسو۔ کوئی کی جانے کے خرچ ہوندا ہے ہک شعر لطیف سوارن تے۔ واہ، واہ، واہ۔ کوئی کی جانے کے خرچ ہوندا ہے ہک شعر لطیف سوارن تے۔ بے عمل مرید تے مرشد دا جیویں لگدا ہے، بے عمل مرید تے مرشد دا جیویں لگدا ہے ٹل میں مارن تے۔ بے عمل مرید تے مرشد دا جیویں لگدا ہے دل میں مارن تے۔ اور گل ویندی اے زندگی مفلس دی، گل ویندی اے زندگی مفلس دی، جیویں سر توں قرض اتارن تے۔ انجے سوکھا تائب وی نہیں بھلنا، ڈنگ لگسن چار وسارن تے۔ انجے سوکھا تائب وی نہیں بھلنا، ڈنگ لگسن چار وسارن تے۔ تے مڑ یاد ستیسی پھٹ گیاں دی، جند کرسی روز وچھوڑا۔ مڑ یاد ستیسی پھٹ گیاں دی، جند کڈھسی روز وچھوڑا۔ مڑ ادب لطیف دی نگری وچ تقدیر چا ماریا اوڑا۔ مڑ ادب لطیف دی نگری وچ تقدیر چا ماریا اوڑا۔ اور وݨ واگ، وݨ واگ ردیف تے قافیے دا جس چوݨ بھجایا گھوڑا۔ وݨ واگ ردیف تے قافیے دا جس چوݨ بھجایا گھوڑا۔ کدے بھلنا ہے ادب دی زندگی تائیں مخلوق نوں تائب کروڑا۔ کدے بھلنا ہے ادب دی زندگی تائیں مخلوق نوں تائب کروڑا۔ ہک نظم آخر تے سماعت فرمائیسو۔ جی۔ ایہہ جنہیں کاہلی کاہلی ہوئی کہ ڈوگھے اس فنکار نوں یاد کریسو پئے۔ ڈوگھے اس فنکار نوں یاد کریسو پئے۔ ڈوگھے اس فنکار نوں یاد کریسو پئے۔ اجڑی ساندل بار نوں یاد کریسو پئے۔ ڈوگھے اس فنکار نوں یاد کریسو پئے۔ اجڑی ساندل بار نوں یاد کریسو پئے۔ اور مرضاں جس نوں سدھیاں ہووݨ نہ دتا، مرضاں جس نوں سدھیاں ہووݨ نہ دتا، روگی تے بیمار نوں یاد کریسو پئے۔ روگی تے بیمار نوں یاد کریسو پئے۔ اور ڈوہڑا جگر، ڈوہڑا جگر، ڈوہڑا جگر دا خون تے منگدا ہے جاگراتے۔ ڈوہڑا جگر دا خون تے منگدا ہے جاگراتے، ڈوہڑے دے لکھیار نوں یاد کریسو پئے۔ ڈوہڑے دے لکھیار نوں یاد کریسو پئے۔ اور اوکھے قافیے نال ردیفاں اوکھیاں دے۔ اوکھے قافیے، اوکھے قافیے نال ردیفاں اوکھیاں دے۔ ہر ہک سطر قطار نوں یاد کریسو پئے۔ ہر ہک سطر قطار نوں یاد کریسو پئے۔ ہک دکھ ہے کہ پھردے بیلی ہوندیاں اس دے ویہڑے وچ۔ پھردے بیلی ہوندیاں اس دے ویہڑے وچ، غربت دے نچکار نوں یاد کریسو پئے۔ پھردے بیلی ہوندیاں اس دے ویہڑے وچ، غربت دے نچکار نوں یاد کریسو پئے۔ اور پڑھیاں لکھیاں، ندیم صاحب، پڑھیاں لکھیاں پورا جدݨ نہ گھر کیتا۔ ہائے، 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 پڑھیاں لکھیاں پورا جدݨ نہ گھر کیتا۔ پڑھیاں لکھیاں پورا جدݨ نہ گھر کیتا، گڑھے ہوئے دے افکار نوں یاد کریسو پئے۔ گڑھے ہوئے دے افکار نوں یاد کریسو پئے۔ اور ادبی کٹھ اچ ویکھ کے راج خزاواں دا، ادبی کٹھ اچ ویکھ کے راج خزاواں دا، لد گئی جھوک بہار نوں یاد کریسو پئے۔ لد گئی جھوک بہار نوں یاد کریسو پئے۔ اور تائب ورگی کھیڈ لطیف کھڈیوݨی نہیں۔ ہائے، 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 تائب ورگی کھیڈ لطیف۔ تائب ورگی کھیڈ لطیف کھڈیوݨی نہیں، لفظاں دے فنکار نوں یاد کریسو پئے۔ ڈوگھے اس فنکار نوں یاد کریسو پئے۔ اجڑی ساندل بار۔ بہت شکریہ۔